روحان صاحب نے اج کلاشنکوف پکڑی ہے جی بابا جی، سویرے سویرے۔ چیک کر لو تسی۔ روحان، روحان کیا کر رہا ہے؟ روحان نے تو آج سویرے سویرے گن پکڑی ہے تے نوری تکو تسی۔ یہ پاؤڈر کہاں سے لگایا؟ ادھر اوپر بیٹھ، اوپر بیٹھ۔ نوری تک لو جی، اسی سلائیڈ کڈھ دتی ہے باہر ویہڑے وچ۔ ایہہ دیکھو تسی، اساں ویہڑے چ سلائیڈاں کڈھ دتیاں نیں کہ بھئی بچے خوب انجوائے کرن، چل آؤٹ کرن۔ اندر پکھے شکھے نہیں لاندے، پھر گرمی ہوندی ہے۔ تکو روحان دے کم۔ یہ دے دو۔ چلو جاؤ تم اب سلائیڈ پہ جاؤ۔ تے ماشاءاللہ جی بچے جیہڑے نیں دیکھ لو دوئے انجوائے، فیضان صاحب نوں سی، او تک، او تک، او تک، او تک۔ یہ ایسے پش نہیں کرتے، گر جائے گا۔ ایہہ تکو جی، نوری نے سویرے سویرے کپڑیاں تے پاؤڈر، منہ تے پاؤڈر لا لیا ہے۔ ایہہ کڑی بڑا تنگ کردی ہے، اس بچی کو تو میں نہیں چھوڑوں گا۔ کیوں ایسے کرتی ہو؟ پاؤڈر، کپڑے کیوں گندے کرتی ہو؟ پہلاں کر لے ویڈیو دا آغاز۔ ماموں پاکستانی، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے فضل، کرم اور شکر کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ الحمدللہ جی، ایک نئے دن کا آغاز ہو چکا ہے۔ امید کرتا ہوں اللہ کی رحمت کو آپ دونوں ہاتھوں سے سمیٹ رہے ہوں گے۔ اپنی دعا میں مجھے بھی یاد رکھا کریں، اور اگر میرے چینل کو سبسکرائب نہیں کیا، جلد سے جلد میرے چینل کو سبسکرائب کریں، بیل کا بٹن دبائیں، کیونکہ ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک جلد سے جلد پہنچ سکے، آپ کسی بھی ویڈیو سے محروم نہ رہ سکیں۔ بلا تاخیر ولاگ دا آغاز ہو چکا ہے۔ تے تسی تک لو سویرے سویرے انہاں دے کم بچیاں دے۔ او نو، او نو۔ تے او نو، او نو۔ تے بابا جی، فیضان صاحب نوں اسی سکول چھوڑ آئے آں۔ تے اج اسی ناشتہ لے، چلو نا اوپر چڑھو، اوپر چڑھو۔ روحان صاحب اوپر بیٹھے جے، ہن دیکھیو ایہدا کم دیکھیو کے کرے گی۔ اوپر چڑھ کے نا نال ہی دستی منہ تے کم مارے گی۔ روحان، اوہ وچارا پہلاں ہی ڈھل آئے گا، اوہنوں پتہ کہ ایہنے کے حرکت کرنی ہے۔ تے باقی اج بابا جی سنگیو آ تک لو، وحید ریاض دے چنے جے۔ ہائے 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 ہائے۔ نال خستہ نان، نال دودھ پتی۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ تے ہن کھانے آں وحید ریاض دے چنے۔ تے میں نا جی کیا بات ہے، کیا بات ہے۔ لو جی ناشتہ رکھو، جلدی کرو، بھوک لگی ہے ہمیں، جلدی کرو، جلدی کرو بیگم۔ اوئے نہیں، لڑنا نہیں، ایہہ نال کو کر چھڑیا جے، لڑنا نہیں، ادھر ہو جاؤ، ادھر ہو میرے بچوں، اسے مڈل میں آپ کریں، ورنہ یہ بچے ہمارے لڑیں گے، اوپر چڑھیں گے کچن میں پھر۔ اب او تکیں نوری ڈھے پیسی۔ نوراں بہت گندی ہو گئی ہے ساڈی، بس تے ٹھیک ہے۔ واہ، ونڈرفل۔ لو ہاں جی، اساں نے پکھا وی لا لیا ہے سٹینڈ والا، کیونکہ اج کل تھوڑی گرمی ہوئی ہے کہ کل دی فیر جیہڑی ہے نا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، روحان صاحب جیہڑا جے اپڈیٹ نیں ساڈے۔ تے باقی انشاءاللہ اسی ناشتہ کرن لگے جے وحید ریاض دا، وحید ریاض دا ناشتہ کرن لگے۔ پاؤ جی کولی وچ پاؤ، پاؤ جی کولی چ۔ تہانوں پہلی بائٹ لے کے وی دسنے آں کہ ایہدا جتنی وار تسی ناشتہ کرو گے نا، جیہڑا 2 سال پہلاں ذائقہ سی نا چنیاں دا، اوہی ذائقہ تہانوں ہن وی ملے گا۔ ایہہ نہیں کہ بھئی اج ہور ہے تے کل ہور ہے، نہ، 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 نہ۔ ایہدا ناشتہ بڑا VIP اور جیگو میگو دوستو ہوندا ہے۔ کیا بات ہے، کیا بات ہے بابا جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ بن گئی جی پہلی بائٹ ماموں پاکستانی دی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہن بائٹ لین توں بعد دل کردا ہے کہ ہر شے چھوڑ دیاں، ناشتہ کراں۔ تے ٹھیک ہے، ماموں پاکستانی ناشتہ کرن دیو۔ تے فیر انشاءاللہ تہانوں ملنے آں۔ نوری وی میری بہہ گئی ہے ناشتہ کرنے واسطے۔ ایہہ دیکھو تسی۔ نوری، بائے بائے کرو۔ بائے۔ A few moments later. تے لو جی سنگیو، اج اسی جو ہے نا ہن کر رہے آں اسی، کے کہندے نے اوہنوں، مارننگ ٹمی ایکسرسائز کرن لگے آں اسی۔ تے تہانوں وی دساں گے کہ بھئی مارننگ ٹمی ایکسرسائز کس طرح کری دی ہے، پیٹ نوں وچ کس طرح کری دا ہے۔ تے ایہہ جناب تسی ساڈی ویڈیو دے نال جڑے رہو۔ اتھے تہانوں بڑیاں بڑیاں انفارمیٹو ویڈیو ملن گیاں انشاءاللہ تعالیٰ۔ تے ذرا آؤ، اب ٹمی واک ہو جائے تھوڑی سی۔ یہ دیکھیں، میری بیٹی کرتی ہے، اس کا پیٹ بالکل اندر چلا گیا ہے۔ اور روحان کا بھی آپ کو دکھاتے ہیں۔ روحان، ادھر آؤ، روحان، ادھر آؤ۔ اچھا، ویٹ کرو۔ تے لو جی، میں تہانوں دسن لگا کہ بھئی ٹمی ایکسرسائز کس طرح کیتی جاندی ہے۔ ایہہ دیکھو، ٹمی ایکسرسائز کیتی جاندی ہے جناب عالی، اینج بہہ کے ایہدے اوپر۔ ایہہ تہانوں میں دساں۔ نوری، ادھر ہو جا بیٹا، پلیز سائیڈ، ادھر آ جاؤ۔ تے لو جی سرکار، ایہدے پر تسی بہہ جانا ہے۔ تے اتنی اچھی اور کرامت چیز ہے۔ کہ نہ پھٹدی اے، نہ کجھ ہوندا اے، تہانوں سکون وی دیندی اے۔ تے بابا جی دوئے نمبر تے جیہڑا نا تہاڈے ایہہ، آئے ہائے ہائے، ایہہ پیٹ تہاڈا سارا جیہڑا نا چربی گھلے گی، زور لاؤ گے جیہڑا چربی گھلے گی، تہاڈا پیٹ وچ ہو جائے گا۔ میرا پیٹ ایتھے سی، ایہہ میرے ساری جیہڑا نا ایہہ جادو دی چھڑی اے، بال جیہڑا اے، ایہہ سمجھ لو کہ اس نے سارا جیہڑا نا ساڈا پیٹ، آئے ہائے ہائے، فٹ اینڈ فائن کر چھوڑیا اے۔ تے سارے بندے اس سپورٹس والیاں دکاناں توں بال لیوو، ہواواں بھرو، ایہدے اپر مختلف قسم دیاں ایکسرسائزاں کیتیاں جا سکدیاں۔ نہیں کرو بیٹا، ادھر ہو جاؤ۔ اچھا، میں لگاتا ہوں آپ کو، ایک منٹ۔ ایہدے اپر مختلف قسم دیاں ایکسرسائزاں کیتیاں جا سکدیاں۔ تے سرکار تسی وی کرو۔ ادھر آ جاؤ بیٹا، بیٹا ادھر آ جاؤ نا، ادھر۔ اب نوری بھی ایکسرسائز کر کے آپ کو، ادھر کھڑی ہو پہلاں۔ نوری بھی ابھی آپ کو ایکسرسائز کر کے دکھائے گی ایسے۔ ہائے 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 ہائے، بہت انجوائمنٹ ہے بابا جی۔ ہائے ہائے ہائے، تکیا جے۔ نوری بھی بیٹھ جائے گی ادھر۔ تے بابا جی بہت اچھی چیز ہے تے انجوائمنٹ والی ہے۔ کم سے کم 1 گھنٹہ تسی جیہڑا نا ایہدے اپر جمپنگ کرنی ہے تے تہاڈی ساری چربی جیہڑی ہے نا گھل جائے گی، فیٹ ختم، پیٹ ختم، حصہ ختم۔ ایہہ کہندے مارننگ واک اس نوں۔ تے سرکار، ہائے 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 ہائے، کیا بات ہے جی۔ ہائے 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 ہائے۔ تے باقی ویٹ کرو جی۔ میں تمہیں دیتا ہوں، دیتا ہوں نا، تمہیں دیتا ہوں نا، دیتا ہوں نا۔ بولا دیتا ہوں، بولا دیتا ہوں، ویٹ کرو، تھوڑا سا ویٹ کرو۔ دیتا ہوں، دیتا ہوں، دیتا ہوں۔ تے لو جی، وی جیہڑا جے ایہہ ساڈی ٹمی بائی ہے۔ چلو، باقی تسی ان شاء اللہ تعالیٰ ویڈیو دے نال جڑے رہو۔ میرا فرض سی تہانوں دسنا، اگوں تسی عمل کرو یا نہ کرو۔ ایہدے اپر بہت ساریاں، اس بال دے اپر نا بہت ساریاں واکاں کیتیاں جا سکدیاں، بہترین اور اتھینٹک قسم دیاں واکاں۔ تے جنا ایہہ بچیاں نوں مارنے دا وی کم آوندا جے تکو، ایہہ بہت اچھی چیز۔ میں تمہیں دیتا ہوں، ویٹ کرو، تمہیں دیتا ہوں۔ تے ایہہ تک روحان میرا وی لگیا جے ایکسرسائز کرن۔ میرے سارے بچے ایہدے اپر اتھینٹک ایکسرسائزاں کردے نیں تے بہت اچھی چیز ہے۔ ایہنوں ہوا بھر کے ہور وڈا وی کر سکدے ہو۔ تے باقی ویڈیو دے نال جڑے رہو۔ لو you ہو گیا۔ ان شاء اللہ اگوں تہانوں دسدے آں نال نال ساری اپڈیٹ۔ 1 hour later. لو ہاں میرے سنگیو، ایہہ چیک کرو، اپروں تھلے ڈھل آئی جے۔ طوطے دی ٹرے میں کڈھ کے رکھی ہے ایہدے واسطے، اپر جا کے لٹنا۔ تہانوں پتہ ہی آلریڈی جو تسی دیکھدے ہو۔ ایہہ اپروں تھلے آ گئی جے تے آ کے ایہنے ایہہ ٹرے پئی ہے تے بابا جی جی موقع لبھا ہے تے ایہنے موقع توں فائدہ چک لیا ہے۔ ایہہ تکو ٹرے نوں جڑ گئی جے بابا جی، دبا کے۔ اوہنے آکھیا میں ایتھے ہی کھا پی لواں سارا، تے جیہڑا نا مینوں اپر جا کے کھانا نہ پوے۔ اوہ سیانی ہے نا کہ وی اپر جاساں تے کبوتر نال وچ شریک ہو جان گے تے میں ایتھے ہی راشن نوں چھک لواں۔ ایہہ جانور بڑے تیز ہوندے نیں بابا جی، جیہڑا نا بس اللہ پاک جیہڑا نا انہاں نوں ہدایت دیوے۔ تے جیہڑا جے اوہ تکو سارے کدو اس نے بابا جی میرے نال سٹ چھوڑے جے۔ تک لو طوطیاں دا جتنا راشن میں کٹ کے رکھیا سی، میں ایہدا فائدہ کیتا، ٹرے چ کھا لوے تے میں اپر جاساں، پر بابا جی اس نے نا ٹرے دے چکراں وچ اوہ سلپ ہوئی ہے، اتھوں تھلے آئی ہے۔ میں ٹرے چکن لگا تے میں اوہ رکھی جے تھلے کدواں والی، تے اوہ سرکار ساری جیہڑی ہے نا ایہنے ڈول چھڈی ہے۔ پر چلو اینی وے کجھ نہیں، اپر اسی ایہنوں لے آئے آں۔ تے جناب عالی ایہہ چیک کرو کہ وی ہن آہندی دروازہ کھولو تے میں اندر جاواں۔ ایہنوں اندر جان دا بڑا شوق ہے۔ A few moments later. لو ہاں جی، تکو ککڑی جیہڑی جے نا چڑھ گئی جے منجی دے اپر، بڑیاں ہی مستیاں کردی ہے بابا جی، بڑیاں ہی مستیاں کردی ہے، بہت تنگ کردی ہے بابا جی۔ تے چندا ماموں دیکھو ماشاءاللہ اپنے پورے آب و تاب دے وچ چمک رہے نیں ماشاءاللہ۔ تے بابا جی ککڑی میری جیہڑی ہے نا پھر ٹر رہی ہے۔ تے ایہہ دیکھو تسی چیک کرو ماشاءاللہ، تے وی جیہڑا جے ایہہ تہانوں نظر آ رہے جے نا، ایہہ دو بیبی جے میرے ماشاءاللہ گھر دے نکلے جے، اک ایہہ جے چٹا تے اک ایہہ جے، تے ایہہ پیو جے انہاں دا، ماشاءاللہ ماشاءاللہ۔ تے ایہہ میرا چنو منو ہے، ماشاءاللہ بڑا بہترین ہو گیا۔ ایہدے نال بڑی اٹیچمنٹ ہو گئی، یقین من لو۔ ایہنوں ذبح کرانے تے دل تے نہیں کردا، پر ان شاء اللہ کمنگ سون میرے خیال نال بیفور فرائیڈے، فرائیڈے تک فائنل ان شاء اللہ ایہنوں جیہڑا نا اسی ذبح کر دیاں گے۔ ان شاء اللہ تعالیٰ تہانوں پورا ولاگ ایہدا دساں گے۔ تے دل تے نہیں کردا کیونکہ ایہدے نال بڑی عجیب جیہی نا اک اٹیچمنٹ ہو گئی، تساں ساریاں دیکھیا ہی ہے۔ تے بچپن توں میں ایہنوں پالیا، نکا، بالکل نکا جیہڑا نا 2 دن دا چوچا پالیا۔ پر چلو، ایہہ دیکھو ماشاءاللہ ساڈا جوڑا جے، ہائے ہائے، پنکھڑیاں والا جوڑا، ماشاءاللہ بڑا خوبصورت اور بیوٹیفل جوڑا جے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے جیہڑا جے باقی جیہڑا جے کی کہندے نیں کہ بھئی تہانوں ساری میری جیہڑی اج دی ویڈیو دا پتہ تے لگ ہی گیا ہوئے گا کہ بھئی جیہڑا ہے موسم بڑا خوشگوار اج ہویا ہے۔ تے باقی جیہڑا جے تساں نوں اسی اپنے سارے راز اج دس چھوڑے نیں، جیہڑے ورزش والے نا، ساری صحت اور ہیلتھ دا راز۔ اساں تہاڈے توں کوئی گل وی نہیں چھپائی بابا جی، کہ تہانوں دس چھوڑیے سارا کجھ، کہ بھئی تسی فیر نہ آکھو کہ ماموں پاکستانی نے بابا جی سانوں دسیا نہیں ہے۔ پر اینی وے اسی تہانوں ہر شے الحمدللہ بڑے اچھے طریقے نال، اتھینٹک طریقے نال جیہڑی ہے نا تہانوں دسی ہے۔ تے جیہڑا جے کوئی چیز تہاڈے توں کدی چھپائی نہیں ہے، تسی ساڈی فیملی the اک حصہ ہو، جتنے وی ساڈے فالوور نیں الحمدللہ۔ تے ماشاءاللہ دیکھو ویدر they نال سردار ہونی ساڈے آئے جے، صبح صبح دکان کھلی اج، کیونکہ دھپ نکلی ہے نا، تاں واسطے سردار ہونی پہنچے نیں۔ تے ماشاءاللہ تسی ایہہ دیکھو، چیک کرو کہ کتنا اج بڑا عجیب جیہا ماشاءاللہ ویدر ہویا ہے۔ چندا ماموں اپنے پورے آب و تاب وچ نیں۔ تے ایہہ چوچا میرے مگر مگر ہے، جتھے جتھے میں جانا نا میرے مگر رہندا، یقین مان لو۔ تے ایہہ دیکھو تسی کہ بھئی اج اتنا حسین اور بیوٹیفل موسم ہویا ہے نا کہ میں تہانوں دس نہیں سکدا کتنا اچھا ویدر ہویا ماشاءاللہ۔ گلی چ رونق دیکھو تسی، دھپ چمک رہی ہے۔ تے روڈ وی دیکھو، عوام پھر ٹر رہی ہے، اگے پچھے جا رہی ہے۔ میں کہیا چلو تہانوں اج سارے نظارے دکھا دئیے نا کہ بھئی اج موسم اچھا، ماموں پاکستانی خوشگوار موڈ چ ہے، تے تہانوں میں ایہہ سارا کجھ جیہڑا نا میں دکھا دیاں واں۔ تے باقی جیہڑا جے میں امید کرنا کہ تہانوں میری اج دی ویڈیو پسند آئی ہوئے گی۔ ویڈیو پسند آئے، لائک کرو، دوستاں فرینڈاں نال زیادہ توں زیادہ شیئر کرو۔ تے اس ولاگ نوں میں ایتھے ہی اینڈ کر دینا اسی نیک دعا کے ساتھ، اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو اپنی رحمتوں کے سائے میں رکھے اور بہت ساری دعاؤں کے ساتھ مجھے اپنی دعاؤں میں یاد رکھیں۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ، فی امان اللہ۔ تے باقی سنگیو بیلیو، ایہہ چیک کرو کہ بھئی ہن تسی دسو کہ اس چوچے دے دیہاڑے رہ گئے جے تھوڑے، بس انشاءاللہ جمعے تک جیہڑا نا تہانوں ایہدی الوداعی ویڈیو مل جائے گی۔ تے ایہہ دیکھو جوڑا ادھر ماشاءاللہ جیہڑا جے نا پورا جوبنا تے ہے اس ٹائم ماشاءاللہ، لگدا ایہناں انڈے لینگ کیتے نیں، سٹارٹنگ کیتی ہے ایہناں نے لینگ۔ تے باقی جے اج رونقاں لگیاں جے پرندیاں نال وی، چاہے گھر دے وچ بڑیاں رونقاں رہندیاں۔ تے اڈ کے میرے کول آ گئی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ جتھے جتھے میں جاواں گا، جانور سارے اٹیچمنٹ ہو جاندے، کیونکہ اوہناں نوں پتہ ہے ماموں پاکستانی ساڈے کول ہی آؤندا، ساڈے کول ہی بہندا کھلوندا ہے۔ تے ایہہ میرا پشکوری تک لو پھردا پیا جے۔ باقی کوئی نہیں، جیویں رب دی مرضی، کل جمعے تک انشاءاللہ دا آخری دن ہے۔ اللہ۔